كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد فإن أحسن الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تقدموا بين يدي الله ورسوله واتقوا الله إن الله سميع عليم. صدق اللہ العظیم. بندہ تو گناہگار ہے، بندہ تو گناہگار ہے، تو رحمان ہے مولا، بندے پہ کرم کرنا یہ تو تیری شان ہے مولا. واجب الاحترام سامعین محترم، اللہ مالک الالام ذوالجلال والاکرام دی مختصر حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء وادی بطحاد سردار سیدنا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات گرامی تھی. گزشتہ خطبہ جمعۃ المبارک دے اندر سورہ الحجرات دی ابتدائی آیت دے حوالے دے نال تہاڈے سامنے اپنی گزارشات قرآن و سنت دی روشنی دے اندر
رکھن دی کوشش کیتی سی، اور انشاءاللہ الرحمن آج بھی اس آیت دے دوسرے حکم نو تہاڈے سامنے بیان کیتا جائے۔ گزشتہ خطبہ جمعۃ المبارک دے اندر تساں اپنے دل و دماغ نو اس موضوع سخن دی آماجگاہ بنایا کہ جدے اندر یہ بیان کیتا گیا ہے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو اگے نہیں بڑھنا، اور نبی صلی اللہ علیہ وسلم دیاں تعلیمات کیا نے وہ ساریاں تساں سماعت فرمائیاں۔ اور اس آیت دا دوسرا جو حکم ہے وَاتَّقُوا اللَّهَ إِنَّ اللَّهَ سَمِيعٌ عَلِيمٌ، اے لوگو اللہ تو ڈرو، اپنے دل و دماغ دے اندر اللہ تعالی دی خشیت اور اس دا تقوی پیدا فرماؤ۔ اس سورہ حجرات دی دوسری آیت دا سبق ہے امت محمدیہ واسطے، اور یہ تقوی ہر بندے نو اپنی انفرادی زندگی دے اندر اور اپنی اجتماعی زندگی دے اندر تقوی نو معیار بنانا چاہیے، اللہ کو ڈرنا چاہیے۔ اور اللہ تو ڈرن تو مراد کیا ہے؟ نعوذ باللہ اللہ کوئی ڈرونی چیز ہے؟ اللہ کی شخصیت کوئی ڈرونی ہے؟ نعوذ باللہ نہیں، اندے تو اللہ تو ڈرن تو یہ مراد نہیں، بلکہ اتقوا اللہ تقوی اختیار کرن تو مراد ہے اللہ دی گرفت تو بندہ ڈر جائے، اللہ دے عذاباں تو، اللہ دیاں سزاواں تو بندہ ڈر جائے، اور اللہ دے ڈر دی وجہ تو، اللہ دے خوف دی وجہ تو ہر قسم دی معصیت نو اپنے آپ تو دور کر لے، یہ نام تقوی۔ ویسے یہ نہیں مراد کہ اللہ نعوذ باللہ کسی ڈرونی چیز دا نام، اللہ بڑی حسین و جمیل ایک عظیم اور برتر ذات ہے، جدے حسن و جمال دے کیا کہنے کہ جدی آواز نو ادھی آواز اتنی آن ہے کہ سیدنا حضرت موسیٰ علیہ السلام نے سنی اور کیا اللہ میں تیرے دیدار کا اشتیاق رکھنا، اور فرمایا موسیٰ وہ تو برداشت نہیں کر سکتا، میرے حسن دی تجلی تو برداشت نہیں کر سکتا، اللہ نہیں میں دیکھنا ہے۔ فرمایا موسیٰ میں اپنے حسن دی تھوڑی جی تجلی سامنے پہاڑ تے پونا، اگر پہاڑ قائم رہ گیا تو میرے دیکھ سکے گا، اتنا حسین و جمیل ہے۔ بلکہ سیدنا حضرت عبداللہ بن عمر اور سیدنا حضرت ابو ہریرہ فرمایا کرتے سن ان اللہ جمیل یحب الجمال، لوگوں اللہ بڑا خوبصورت ہے تے اللہ خوبصورتی نو پسند بھی کرتا ہے۔ اس واسطے جدو اللہ دے حضور کھڑے ہو، اللہ دے سامنے آؤ عبادت واسطے تے اپنے آپ نو خوبصورت بنا کے رب دے سامنے کھڑے ہو۔ لیکن اسی کدے فنکشن تے جانا ہو، شادیاں بیاہاں تے جانا ہو، اسی بڑا سجنے ہاں، نماز واسطے سی تیار نہیں، جس طرح کام کر رہے ہیں اس طرح آ کے رب دے سامنے کھڑے ہو جانا، حالانکہ اللہ خوبصورت ہے اور اللہ خوبصورتی نو پسند کرتا ہے۔ اللہ اکبر اللہ۔ تقوی دا مقام کیا ہے؟ تقوی انسان دے دل دے اندر موجود ہوتا ہے، انسان دے دل دے اندر اللہ نے انسان دے دل نو بڑا اعلیٰ اور بڑا بہترین بنایا، فرمایا کہ ہر انسان دے جسم دے اندر اسا ایک دل رکھ دیتا ہے، اذا صالحت صالحت جسد کلہ، جنی دیر تک وہ دل دا گوشت دا ٹکڑا ٹھیک رہندا ہے پورا انسان ٹھیک رہندا ہے، اور جدو اس گوشت دے ٹکڑے دے اندر خرابی آ جائے، عداوت آ جائے، کوئی شیطان دی طرف وسوسہ آ جائے،
اذا فسدت فسد الجسد کلہ، پھر انسان دا پورا جسم ہی اس دل دے ایک ٹکڑے دی وجہ تو خراب ہو جائے۔ سیدنا حضرت ابو ہریرہ فرماتے ہیں رسول اللہ نے فرمایا اے لوگو التقوی ہا ہنا، التقوی ہا ہنا، التقوی ہا ہنا، 3 دفعہ فرمایا لوگو تقوی دی جگہ، تقوی دا مقام، تقوی دی پناہ گاہ تہاڈا مسلمان مومن دا دل ہے۔ اپنے دلوں دے اندر اللہ دا خوف پیدا کرو، اللہ دا ڈر پیدا کرو۔ سیدنا حضرت عمر رضی اللہ تعالی عنہ، سیدنا حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ کو سوال کیتا، فرمایا ابی تقوی کیا ہے؟ تقوی کس چیز کا نام ہے؟ تقوی تو مراد کیا ہے؟ تو سیدنا حضرت ابی بن کعب فرماتے نے حل اخذتا طریقاً ذا شوقن، کیا عمر تیرا گزر کدی جنگل بیابانہ دے اندروں جتھے کانٹے دار جھاڑیاں موجود ہوں، عمر تیرا گزر کدی ایسی جگہ تو نہیں ہویا؟ تو سیدنا حضرت عمر فرماتے نے ہویا، تو فرمایا عمر جتھے کانٹے ہوں، کانٹے دار جھاڑیاں ہوں، اتھے تیرے گزر دا طریقہ کیا ہے؟ کیویں عمر گزرنا ہے؟ فرمایا بھائی اپنے کپڑیاں نو سمیٹ کے، اپنے کپڑیاں نو بچا کے کہ کدے کوئی کانٹے دار جھاڑی میرے کپڑیاں نو خراب نہ کر دے، اپنے آپ نو بچا کے رستے نو کراس کرنا۔ فرمایا ذاک التقوی، عمر ادا نام ہی تقوی ہے۔ یہ دنیا دے اندر بڑے بڑے کانٹے نے، بدعات دے کانٹے، رسول اللہ کی مخالفت دے کانٹے، شرک دے کانٹے، بت پرستی دے کانٹے، سود دے کانٹے۔ جناب علی دنیا دے اندر ریڈ نائٹیریا دے کانٹے اور طرح طرح دے کانٹے دنیا دے اندر موجود نے۔ متقی اور تقوی والا بندہ ہے کہ جڑا ہے بازار حسن دے اندروں اپنے کپڑیاں نو اور اپنے ایمان نو بچا کے گزر جائے، ایک نام تقوی ہے۔ ورنہ برائی دیاں آوازاں لگ رہی نے، کتے ساؤنڈاں دی شکل دے اندر، کتے گانیاں دی شکل دے اندر، کتے جناب علی دو شیزاں دی شکل دے اندر، کتے خواتین دے بناؤ سنگار دے اندر، بازار پورے کانٹیاں دے نال بھرے نے۔ لیکن متقی ہوئے، ایماندار ہوئے، اللہ دا پسندیدہ بندہ ہوئے، جدی جیب دے اندر پیسے بھی ہون، ڈولیاں دے اندر طاقت بھی ہوئے، رخسارا تے لالگی بھی ہوئے، پھر بھی بازار حسن دے اندروں نگاہ نیمی کر کے گزر جائے، اینو اسلام متقی کہتا ہے۔ اللہ اکبر اللہ۔ دنیا دے اندر بڑے کانٹے نے، غلط رسم و رواج دے کانٹے، جنہ غلط رسم و رواجاں نو اسی ایک ناسور بنا لیا ہے، اسی انہاں دے پجاری بن گیا، ذات پات خاندان دے بت جنہ دے پیچھے اسی لگ کے اللہ تعالیٰ دی یاد تو غافل ہوں۔ یہ بھی کانٹے نے جنہ تو بچن دا نام تقوی۔ اللہ اکبر اللہ۔ ہر گناہ تو بچن دا نام تقوی ہے۔ عربی شاعر کہندا خل ذنوب صغیرہا و کبیرہا، لوگو گناہ چھوٹا ہوئے یا بڑا ہوئے او دے تو بچو، ذاک التقوی دا نام تقوی ہے۔ کیونکہ پہاڑ ذریاں تو بغیر نہیں بنے، جتنے بھی پہاڑ نے انہاں دے اندر چھوٹے چھوٹے ذرے نے تاں وہ پہاڑ بنے۔ یہ چھوٹے چھوٹے گناہاں تو بچنا، ادا نام تقوی ہے۔ اللہ اکبر اللہ۔ آؤ ذرا اللہ دے قرآن تے غور کرنا۔ میری دعا ہے میں جو کچھ بیان کرا اللہ میرے سمیت تساں ساریاں نو اودے تے عمل دی توفیق نصیب فرمائے۔ میری اور تساں دے پیر و مرشد جناب محمد
محمد صلی اللہ علیہ وسلم آقا دے زینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن اس بات دا اعلان کر رہا ہے، فرمایا یا ایوہ الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون۔ اللہ اکبر۔ اللہ فرماتے نے یا ایوہ الناس اعبدوا، اے لوگو عبادت کرو صرف اللہ دی، سجدہ کرو صرف اللہ نو، نظر و نیاز دیو صرف اللہ واسطے۔ اللہ اکبر۔ اللہ دی عبادت کرو مومن اور متقی بندے دا جڑا سارے نا او اللہ دی ذات دے سامنے چکدا ہے۔ اللہ اکبر۔ الذی خلقکم، او ذات جن نے توانو پیدا فرمایا ہے، جن نے توانو پیدا فرمایا ہے۔ اللہ اکبر۔ اللہ او ذات ہے جن نے پانی دا ایک قطرہ تیری ماں دی چھاتی دے اندروں لیا، ایک پانی دا قطرہ تیرے بابے دی کمر دے اندروں لیا، من نطفت نمشاج۔ اللہ فرماتے نے پھر اس پانی نو اساں ملا دیتا، پانی نو ملا کے تیری والدہ دے مادرے یعنی مادرے رحم دے اندر رکھ دیتا۔ اللہ اکبر۔ اللہ فرماتے نے پھر کچھ دن گزرے، کچھ مہینے گزرے، اساں پھر اس پانی دے قطرے نو خون دا قطرہ بنا دیتا، خون دا قطرہ۔ اللہ جدو خون دا قطرہ بنیا نا، اللہ فرماتے نے پھر اساں نا انہوں ایک گوشت دا ٹکڑا بنا دیتا، ایک مزغہ بنا دیتا۔ اللہ اکبر۔ اللہ فرماتے نے جدو گوشت دا ٹکڑا سا بنا دیتا، پھر اساں دے تے پرنٹنگ کیتی، نکیاں نکیاں اکھاں بنائیاں، نکے نکے جناب علی تواڈے کان بنائے، چھوٹے چھوٹے ہاتھ بنائے۔ اللہ اکبر۔ اللہ فرماتے نے پھر اساں دے تے کاراگریاں کیتیاں، اپنی کاراگری دکھائی۔ اللہ اکبر۔ او بندیا تو رب والو ناتا توڑیا، جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا، اکھاں وچ موتی جڑے گول گول نے، سارے اختیار ساڈے اللہ کول نے۔ اللہ اکبر۔ اللہ فرماندے نے پھر اساں ہڈیاں بنائیاں، ہڈیاں تے گوشت نو چڑھا دیتا، گوشت تے چمڑیاں نو چڑھا دیتا تاکہ لیکج کوئی نہ ہوئے۔ تیرا سارا نظام خدا دی قسمیں پخانے والی جگہ دے اندازہ لا لو، اللہ نے اتنا اہم ترین لاسٹک بنا دیتا ہے۔ دنیا جہان دیاں قیمتاں بھی اکٹھیاں ہو جان، دنیا جہان دیاں دولتاں مل جان، تے جڑا پخانے والی جگہ دا لاسٹک اللہ نے بنایا ہے نا، خدا دی قسمیں او دا بھی مقابلہ دنیا جہان دیاں دولتاں نہیں کر سکدیاں۔ اگر لاسٹک ٹھیک نہ رب بناندا تینوں کو اپنے کول نہ کھڑا ہون دیندا۔ اللہ اکبر۔ اللہ فرماتے نے اے سارا کچھ بنا کے، اے ساری تیاری دے کے، اللہ فرماتے نے اسا پھر تانوں دنیا تے بھیجیا، فانشأناہ، اسا تانوں پیدا فرمایا۔ اللہ اکبر۔ اللہ فرماتے نے فتبارک اللہ احسن الخالقین، لوگو میں سب تو بہترین پیدا کرنے والا ہاں، میں سب تو اللہ پیدا کرنے والا ہاں۔ اللہ اکبر۔ اس رب دی عبادت کرنی ہے جن نے تانوں پیدا کیتا ہے۔ لعلکم تتقون، تاکہ تسی متقی بن جاؤ، تسی پرہیزگار بن جاؤ۔ جب رب دی عبادت کرو گے تسی متقی بن جاؤ گے۔ اللہ اکبر۔ کائنات دے لوگو، اللہ تعالی
نہیں انسان نو بڑی آلہ جناب علی آلہ کفیت دے اندر آلہ مٹیریل دے اندر انسان نو پیدا کیتا ہے تاکہ اپنے جسم والے ویکھے اپنے ہتھاں دی ساخت والے اپنے کنا دی سنوائی والے اپنی زبان دی گویائی والے بندہ غور کرے تے میرا تقوی اپنے دل دے اندر اختیار کرے میرا ڈر اپنے دل دے اندر پیدا فرمائے اللہ اکبر اللہ کائنات دے لوگو اللہ فرماتے ہیں یا ایھا الذین آمنوا اتقوا اللہ آمنوا اتقوا اللہ آمنوا اتقوا اللہ اے ایمان دا دعویٰ کرنے والے ہو اے ایماندارو اللہ تو ڈر جاؤ اللہ دا خوف اپنے دلان دے اندر پیدا فرما لو کوئی امیر ہے وہ بھی رب تو ڈرے کوئی فقیر ہے وہ بھی رب تو ڈرے کوئی گورا ہے کوئی کالا ہے انہوں بھی چاہیے رب دا خوف اپنے دل دے اندر پیدا کرے آج کل دا نوجوان بند کمریاں دے اندر مجرے ویندا نظر آوندا ہے آج کل دا نوجوان بند کمریاں دے اندر جناب علی بدکاریاں کردا نظر آوندا ہے آج دے نوجوان دیاں راتاں گزردیاں نے نائٹ کلباں دے اندر سنوکر کلباں دے اندر جتھے اللہ اور دے رسول دیاں بغاوتاں کیتیاں جاندیاں نے اللہ اکبر اللہ کائنات دے لوگو اللہ فرماتے ہیں ڈرو ڈرو میرے کو زنا کرنے والا لوگاں تو ڈر کے لوگ جاندا ہے پر اللہ دی ذات تو نہیں ڈردا اللہ اللہ پوچھئے نا نوجوانہ گناہ چھپ کے کیوں کرنا کہندا مولانا اگر میں لوگاں دے سامنے کراں گا پکڑیا جاواں گا لوگ مارن گے لوگ تھانے بند کرا دین دے اس واسطے لوگ کے گناہ کرنا وا اللہ فرماندے نے بندیا انہاں لوگاں تو ڈر کے لک گیا ہے جڑے تینوں ویکھ نہیں رہے جنہاں دی نظراں تو اوجلے کنڈیاں مار لیاں نے بند کمریاں دے اندر ٹر گیا پر تینوں نہیں پتہ کملیا جڑے ویندے نہیں اونا دے ڈر دی وجہ تو لوگ گیا ہے تے جندے ایچ ڈی کیمرے 24 گھنٹے تیرے اتے لگے نے دیکھ رہے نے تیری ایک ایک حرکات تو سکنات تو واقف نے تیرے سامان دے جناب علی ریکارڈنگ ہو رہی ہے تیریاں سوچاں لکھیاں تے پڑھیاں جا رہیاں نے اے بندیا لوگاں تو ڈر کے لوگ جاننا ہے پر میرے کو تینوں ڈر نہیں لگدا میرے جناب علی میرا خوف تیرے دل دے اندر پیدا نہیں ہوندا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ آمنوا اتقوا اللہ اے ایمان والو اللہ دے کول ڈر جاؤ سیدنا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرمایا کرتے سن اور گنہگارا گناہ کرنا چاہنا ہے نا اوتھے جا کے کر جتھے اللہ نہیں ویندا پیا اللہ تے ہر جگہ تے دیکھ رہا ہے اللہ اکبر اللہ فرماتے ہیں قرآن دے اندر یا معشر الجن والانس ان استطعتم ان تنفذوا من اقطار السماوات والارض فانفذوا لا تنفذون الا بسلطان اے بندیا اے انسانات جنہ دی جماعت اگر تسی گناہ کرنا اوتھے جا کے کرو نا جتے ساڈی زمین نہ ہوئے جتے ساڈا اس زمین دا بچھایا فرش نہ ہوئے اوتھے جا کے گناہ کرو جتے جناب علی ساڈی اسمان دی نیلی چھت موجود نہ ہوئے اور گناہگارو گناہ کرنا چاہندے ہو نا اوتھے جا کے کرو جتے جناب علی ساڈا جہان رنگ بو نہ ہوئے جتے ساڈیاں دتیاں
زمانہ عمر اللہ اکبر اللہ ندیاں کراس کر جاؤ سمندر کراس کر جاؤ پہاڑاں دیاں چوٹیاں کراس کر جاؤ جڑی دنیا دے جڑے بھی کونے تے جاؤ گے اپنے مالک نو حاضر پاؤ گے اللہ تو لوگ نہیں سکدے اللہ تو چھپ نہیں سکدے اے مرد زناکار خدا دیکھ رہا ہے اے قلب فسوقار خدا دیکھ رہا ہے دنیا تیرے کرتوت دیکھے نہ دیکھے اے مرد ریاکار خدا دیکھ رہا ہے اللہ دی ذات تو کوئی لوک نہیں سکدا اللہ دی ذات تو کوئی چھپ نہیں سکدا فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ لوگو اللہ تو ڈر جاؤ اللہ اکبر اللہ ایک دن سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نماز فجر پڑھا رہنے تے سورہ طور دیاں تلاوتاں فرما رہنے اللہ اللہ پڑھدیاں پہنچے نا ان عذاب ربک لواقع ان عذاب ربک لواقع یہ حضرت عمر بار بار سایت نو پڑھی جا رہنے کہ ایک وقت ہونا ہے تیرے رب دیا سارے عذاباں نے اس زمین تے جگہ بنا لینی ہے اللہ اکبر اللہ سیدنا عمر قرآن دی آیت پڑھ دے جاندے نے تے روندے جاندے نے پڑھ دے جاندے نے تے روندے نے حتیٰ کہ سیدنا عمر دا رونا سسکیاں دے اندر تے سسکیاں ہچکیاں دے اندر بدل گئیاں نے اللہ اکبر اللہ اس آیت نو پڑھ دے جاندے نے تے روندے جاندے نے اللہ اللہ عمر جا جریت جرت مند بندہ عمر جا بہادر تے دلیر بندہ قرآن دی آیت دی مسلسل تلاوت کر رہا ہے اللہ اللہ حتیٰ کہ اس قرآن دی آیت نے عمر نے اتنا رلا دیتا ہے اتنا پریشان کیتا ہے اتنا عمر دل دے اندر ڈر پیدا کیتا ہے کہ سیدنا عمر قرآن پڑھ دیاں مصلی رسول تے گر جاندے نے سیدنا عمر مصلی رسول تے گر جاندے نے اللہ اکبر اللہ صحابی اگے بڑے نماز مکمل کرائی اللہ اللہ عمر نو اٹھایا کار دے اندر پہنچا دیتا گیا اللہ اللہ سیدنا عمر اتنا بیمار ہو گئے اتنے بیمار ہو گئے نے کہ لوگ عمر دی تیمار داری واسطے آ رہے نے کہ پتہ نہیں اور عمر زندہ رہے گا یا عمر دنیا چھاڑ جائے گا قرآن دی ایک آیت نے سیدنا عمر نے اتنا رلایا ہے کہ صحابہ نے گمان کر لیا کہ پتہ نہیں عمر خطاب دا بیٹا زندہ بھی رہ گا یا نہیں اسی میاں جنہ پورے قرآن تراویاں دے اندر سن لے پر کدی سانو آنسو نہ آیا ہر نماز دے اندر ورقہ صفحہ اپنے امام دے پچھے کھڑے ہوئے سنیا پر ساڑی اکھ دے وچوں اج تک سنی آیا یہ عمر ہے کہ جن نے قرآن دی آیت پڑھی ہے انہیں عمر نو زمین تے گرا دیتا رسول اللہ فرمایا کردے سن صحابہ قرآن دے اندر کچھ صورتاں ایسیاں نے کہ جنہ صورتاں نے محمد دے وال سفید کر چھڑے میرا نبی روئے میرے نبی دے صحابہ روئن جنہ دیاں جیباں دے اندر جنتاں تے ٹکٹ نے جڑے پکے جنتی نے تینوں اور مینوں اپنے انجام دا پتہ نہیں پر اسی کدی بھی اپنے دل دے اندر ڈر پیدا کر کے رب دے سامنے نہیں روئے ہاں کاٹے پہ جان کاروباراں دے اندروں نوکری نہ مل رہی ہوئے پیپر وچوں سیکلی آ جائے ضرور رواں گے لیکن اللہ دے خوف دی وجہ تو نہیں رہو ایک آیت قرآن دی خدا دی قسمیں سن 47 تو لے کے آج تک کنے قرآن سن چکیاں کنیا گھنٹیاں دیاں تقریراں سن چکیاں پر اللہ دے ڈر دی وجہ تو کسے ایک انسان دی اکھ دے وچوں آنسو نہیں آیا جیڑا اللہ دے ڈر دی وجہ تو روندا ہے اور عظمت نو سلام
یہ ڈر ادو پیدا ہوتا ہے جدو رب کے نال محبت ہوئے، رب کے نال سچا پیار ہے، اور اس چیز نو انسان سمجھدا ہوئے کہ میری ایک ایک ادا تو میرا آسمان دا رب واقف ہے۔ اسی سمجھنے سانو کوئی نہیں ویندا پیا، امی تو لک گئے، ابو تو لک گئے، بہن بھائیاں تو لک گئے، اور ظالم آسمان والے رب تو نہیں لک سکتا۔ وہ دیکھ رہا ہے، انہیں ایچ ڈی کیمرے رات دے اندھیریاں دے اندر بھی پورا اچھا رزلٹ دے نال تیری ایک ایک ویڈیو ریکارڈ کر رہے ہیں۔ وَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَى وَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَى۔ جنہیں کل قیامت نو تو انو ایک ایک ذرہ دکھانا ہے، اللہ دی قسم وہ ذرہ نوٹ کر رہا، وہ ایک ایک ذرہ لکھ رہا ہے، جن ایک ایک ذرے دی کل قیامت نو تو انو ہسٹری دینی۔ اللہ اکبر۔ اللہ سیدنا حضرت سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ، اللہ اکبر اللہ، آقا علیہ السلام تشریف لے کے آئے کار دے اندر تے ماں جی سیدہ عائشہ رو رہیاں نے، اللہ اللہ، آقا علیہ السلام فرماتے نے ماں یبکی کیا عائشہ، عائشہ تینو کنے رلا دیتا ہے، عائشہ تو کیوں رو رہی ہے؟ تے ماں جی سیدہ عائشہ فرماتیاں نے محبوب ذکرت النار فبکیتو، اللہ دے نبی جی مینو بیٹھیاں بیٹھیاں میں جہنم دیاں لاٹاں یاد آ گئیاں نے، اللہ دے نبی جی مینو بیٹھیاں بیٹھیاں جہنم یاد آ گئی تے میں رونا شروع کر دیتا ہے، مینو جہنم دیاں یاد آ گئیاں نے۔ اللہ اکبر اللہ، یہ کون ہے جدے جناب علی جدی عظمت رب نے قرآن دے اندر بیان کیتی ہے؟ اے ہوئے جدہ خامد محمد رسول اللہ ہے، اے ہو عظمت والی ہے جدے بیٹے حسن و حسین نے، اللہ اکبر اللہ، اے ہوئے شام مقدرہ والی ہے جڑی محمد دی زوجہ پوری امت دی ماں ہے، اللہ اکبر اللہ، او آخرت نو یاد کر کے رو رہی ہے، پر 2025 دی میری ماں بہن دی اکھ دے وچوں آنسو نہیں آندا، اللہ اللہ، اور کہیے نا ماں جی بہن جی پردہ کریا کرو، کہندیاں نے مولانا جدید دور آ گیا ہے، زمانہ بڑا آگے نکل گیا ہے، اونتے پردے دا رواج کوئی نہیں رہ گیا، اونتے اکا دکا عورتاں پردے والیاں رہ گئیاں نے، زمانہ بڑا آگے نکل گیا ہے، زمانہ بڑا فارورڈ ہو گیا ہے۔ اللہ اکبر اللہ، اس عورت نو نہیں پتا جڑی پردے تو جناب علی منہ موڑ رہی ہے، پردے تو جان چھڑا رہی ہے، اللہ اکبر اللہ، اے نو سویرے دا نہیں پتا جب روح پرواد کر جائے گی، اے حسن دیاں داستانہ اے زمین تے ہی رہ جان گیاں، اے حسن دے چرچے زمین تے ہی ختم ہو جان گے۔ اللہ اکبر اللہ، پھر پتہ ہے جڑی آج پردہ نہیں کر دی، پتہ پھر کنے پردے ہونے نے، کدے جناب علی کفن دیاں بنداں دے پردے، کدے قبراں دیاں تہواں دے پردے، کدے قبراں دیاں سلیپاں دے پردے، کدے قبر دیاں ہنیریاں دے پردے، پھر تینوں میری ماں تے میری بہن پھر تینوں ڈر بجا لگنا ہے، کیوں تو ایتھے تے پردہ کیتا نہیں، پھر انہاں پردیاں دے اندر تینوں خوف بڑا ہونا ہے۔ اللہ اکبر اللہ، سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے مینو اللہ دے نبی جی مینو جہنم دی اگ نے رلا دیتا ہے۔ اللہ اکبر اللہ، کائنات دے لوگو اسی بھی سوچئے، اسی بھی غور کریے، قبراں دیاں وادیاں جناب علی بڑیاں طویل نے، اللہ دی قسمیں مینو نہیں پتا نہ تانوں پتا ہے کہ فرود وٹواں دی کیڑی دکان تے تیرے تے میرے کفن دا کپڑا آ چکیا ہے، میں تے تو نہیں جان دے کہ کیڑی دکان دے اندر تیرے تے میرے اتے سٹھن واسطے کافور دیاں ٹکیاں آ چکیاں نے، تو تے میں نہیں جان دے کیڑا ساپن ہے جڑا مارکیٹ دے اندر آ گیا ہے جدے نال تینوں تے مینوں غسل دتا جانا ہے۔ اللہ اکبر اللہ، ویر جی اسی انہاں چیزاں تو ناشنا وا، اللہ دی قسمیں قبراں دے اندر فریم سجے پے نے، قبراں دے اندر فریم لگ چکے
چکے نے پتہ نہیں کدی تصویر جا کے انہاں فریماں دے وچ فٹ ہو جانی ہے اللہ اکبر اللہ ویر جی اس وقت تو آن تو پہلا اپنے آپ نو سدھاریے خدا را اپنے آپ نو پرکھیے خدا را اپنے آپ نو ویکھیے خدا را اپنے آپ نو کھنگالیے خدا را اللہ اکبر اللہ کیوں نہیں نماز پڑھ دے کیوں نہیں رب دے سامنے آن دے کیڑے جناب علی طوفان دا انتظار مینوں تے تینوں کیڑے اللہ دے عذاب دے منتظر کیوں عذاب آئے گا اسی رب دے سامنے آواں گے او جناب علی طوفان آئے گا تے اسی رب دے سامنے آواں گے اللہ اکبر اللہ بھائی جان غور کرو اللہ فرماتے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ اللہ اکبر اللہ کائنات دے لوگو اللہ تو ڈرو اللہ دا خوف اپنے دلان دے اندر پیدا فرماؤ اللہ اکبر اللہ میرے نبی علیہ السلام جنگ موتا دا موقع ہے اللہ دے نبی نے صحابہ دا لشکر تیار فرمایا اور صحابہ دے لشکر نو جناب علی جنگ موتا واسطے بھیجن دے پہنے اللہ دے نبی نے کمانڈر بنائے نے سیدنا حضرت جعفر تیار نو بنایا ہے اللہ اکبر اللہ سیدنا حضرت عبداللہ بن رواحہ نو بنایا ہے فرما دے نے جعفر اگر تو شہید ہو گیا نا اس جنگ دے اندر تے عبداللہ بن رواحہ پھر انہاں مسلمانہ دی کمان سنبھالے گا انہاں دا سپاہ سالار ہوئے گا اللہ اکبر اللہ تے سیدنا حضرت عبداللہ بن رواحہ رضی اللہ تعالیٰ نو جدو لشکر دینا جان لگے نا تے عبداللہ دیاں کھان ڈول پئیاں نے سیدنا عبداللہ دیاں کھامی چوانسو آگئے نے اللہ اکبر اللہ صحابہ پوچھ دے نے عبداللہ خیر کیوں روئے لگ پہ آئے کیوں پریشان ہو گیا تو سیدنا حضرت عبداللہ فرمان دینے تسی سمجھ رہے ہوگے شاید میں موت ڈر دی وجہ تو رو رہا میں ایک جہاد واسطے جا رہا محاذ تے جا رہا کفار دے نال جنگ و جدے واسطے جا رہا تسی یہ سمجھ دے کہ میں اس وجہ تو رو رہا نا اللہ دی قسم میں نے اس وجہ تو رونا نہیں آ رہا اور نہ میں اس وجہ تو رو رہا ماں کہ تہاڈی اور میری جدائی ہو رہی ہے پتہ نہیں دوبارہ ملیں گے یا نہیں اس وجہ تو بھی نہیں رو رہا عبداللہ پھر وجہ کیا ہے رونے کی وجہ کیا ہے فرمایا قرآن دے اندر اللہ نے فرمایا وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَىٰ رَبِّكَ حَتْمًا مَّقْضِيًّا فرمایا روز وجہ تو رہا قرآن دے اندر آیت موجود ہے وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا کہ اللہ کہہ رہے ہیں کہ میں ہر بندے نو جہنم دے وچ ایک دفعہ ضرور سٹھاں گا او جو بھی ہے ایک دفعہ جہنم دے اندر ضرور جائے گا وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَىٰ رَبِّكَ حَتْمًا مَّقْضِيًّا اے تیرے رب دا حتمی فیصلہ وہ نبی ہوئے جو بھی ہوئے ایک دفعہ جہنم دے اتے ضرور جائے گا تے فرمایا رو تا رہا ماں کہ اللہ نے کہہ چھڑیا جہنم دے اندر ایک دفعہ جانا ہے ہر بندے نے جانا ہے تے پتہ نہیں پھر واپس بھی اللہ کڈے یا نہ کڈے میں اس وجہ تے رو رہا ہر بندہ جہنم دے اندر ایک دفعہ ضرور جائے گا ایک قرآن دی آیت ہے اللہ دا فیصلہ ہے باقی انہاں تفسیرات ضرور نے کہ جڑے نیک لوگ نے جہنم دی آگ انہاں واسطے جو ہو جائے گی جنہیں سیدنا حضرت ابراہیم دی آگ نار تو گلزار بن گئی انہاں نیک لوگاں واسطے آگ ٹھنڈی ضرور ہو جائے گی بہرحال ہر بندہ جہنم میں جائے گا عبداللہ بن رواحہ فرماندے نے روتا رہا پتہ نہیں اللہ باہر بھی نکلن دے گا یا نہیں نکلن دے گا یہ جڑا میرے نبی دا صحابی ہے عظیم صحابی ہے اللہ اکبر اللہ کائنات دے لوگوں اللہ فرماندے نے وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا ہر بندے نے جہنم تے وارد ہونا ہے ہر بندے نے جہنم دے وچوں گزرنا ہے اللہ اکبر اللہ تے جڑا نکل گیا پھر جہنم تو بعد جنت دیاں نعمتاں نے پھر جنت دے خزانے نے پھر جنت دیاں فراوانیاں نے اللہ اکبر اللہ کائنات دے لوگوں
اللہ کو اور مقام تے فرما رہے نے، فرمایا وَتَزَوَّدُوا فَإِنَّ خَيْرَ الزَّادِ التَّقْوَى، لوگو زادرہ اختیار کرو، زادرہ بناؤ، جمع پونجی بناؤ، اپنی سیونگ بناؤ، اور فرمایا اِنَّ خَيْرَ الزَّادِ التَّقْوَى، لوگو سب تو بہترین زادرہ جڑا ہے نا وہ تقوی ہے، وہ اللہ دا ڈر ہے۔ اللہ اکبر، اللہ تقوی کیسی اونچی دیوار دا نام ہے جڑی تیرے تے تیرے گناہاں دے درمیان کھڑی ہو جائے، جڑی تیری تے تیریاں غلطیاں دے درمیان کھڑی ہو جائے، تینوں گناہاں دے قریب نہ جان دے۔ اللہ اکبر، اللہ اس دیوار دا نام تقوی ہے۔ اللہ اللہ کائنات دے لوگ سیدنا حضرت ارباز بن ساریہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے اللہ دے نبی نے سانو فجر دی نماز پڑھائیے تے اللہ دے نبی نے فجر تو بعد ایک بڑا عظیم درس دیتا، اینا رکت امیز درس کہ صحابہ دیا جناب علی مسجد دے اندر چیخاں بلند ہو گئیاں، میرے نبی دے یاراں نے رونا شروع کر دیتا، اینا سخت واز، اینا جناب علی برتناک واز۔ اللہ اکبر، اللہ میرے نبی نے دیتا۔ ایک صحابی کھڑا ہو گیا، فرمایا سونیا آج تے تواڈیاں گلاں وچ لگدیاں پیاں سن جویں کوئی دنیا تو جان والا آخری الوداعی گلاں کردا ہے۔ سونیا تسی سانو وصیت کیا کرو گے؟ تسی سانو کوئی وصیت فرما دیو، تو آٹے جان تو بعد اسی کی کریے، ساڑی زندگی دا بہترین عمل کیا ہوئے، ساڑی زندگی دا اللہ مشن کیا ہوئے۔ اللہ اکبر، اللہ آقا علیہ السلام فرماتے ہیں اوصیکم بتقوی اللہ، اے صحابہ میں توانو اللہ دے ڈر دی وصیت کرنا وا، اے میرے صحابہ میں توانو اللہ دے خوف دی وصیت کرنا وا۔ اللہ اکبر، اللہ جان تو بعد اپنے رب تو ڈر دے رہا کریا جے، اپنے رب دا خوف اپنے دلان دے اندروں نہ کڈیا جے، اللہ تانوں بڑے بڑے گناہاں تو بچا لے گا۔ اللہ اکبر، اللہ کائنات دے لوگوں اللہ دا ڈر مومن دی اصل معراج ہے، اللہ دا خوف بہترین مومن دی علامت ہے۔ اللہ اکبر، اللہ اور سورہ حجرات دا اے بہترین سبق ہے۔ اللہ اللہ کائنات دے لوگوں سیدنا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ ایک جہاد تے گئے، واپس آئے تے مدینے دے قریب ایک جگہ تے پڑاؤ ڈالیا، اور وہ ساتھی نال نے سیدنا عبداللہ بن عمر واسطے انہاں کھانے دا انتظام کیتا، تے جدو کھانا کھا رہے ہیں نا تے کوئی تو بندہ گزریا، تو سیدنا حضرت عبداللہ بن عمر فرماتے ہیں اس بندے نو بلا کے لیا، اس بندے نو بلایا گیا، بکریاں چروا رہا سی۔ سیدنا حضرت عبداللہ بن عمر پوچھتے ہیں کہ آجا ساڑھے نال بیٹھ کے کھانا کھا لا، تو کہندا نہیں میں روزہ رکھیا ہے، میں روزے دی حالت اندر آ۔ سیدنا حضرت عمر فرماتے ہیں سبحان اللہ، اللہ دی قدرت دے کیا کہنے، وہ پہاڑاں دا دامن، عرب دی پتھریلی زمین، جلے ہوئے پہاڑ، انہاں دے درمیان بکریاں چرا کے گرمی دی شدت بکریاں چرواؤن والیا تو روزہ بھی رکھیا؟ فرمایا جی میں روزے دار۔ سیدنا حضرت عبداللہ بن عمر فرماندے نے ایدہ امتحان تے لئیے، وہ اگے چلا گیا، حضرت عبداللہ بن عمر پیچھے گئے، حضرت عبداللہ بن عمر دے شگیرد نافع روایت کر دینے، فرمایا عبداللہ بن عمر جا کے کہہ دینے نوجوان تیرے کول جو انیاں بکریاں نے ایک بکری مینو دے دے، میں اندے تینوں پیسے دے دینا تے ایتھے ذبح کرنے آ، اسی بھی اچھا کھانا کھا لیں گے اور تینوں بھی افطاری واسطے گوشت دے آن گے۔ تے کہندا نہیں میں انج نہیں کر سکتا۔ فرمایا کیوں؟ اے جی میریاں نہیں، اے میرے مالک دیاں نے۔ تے سیدنا عبداللہ بن عمر فرماتے نے اوے اللہ دے بندیا تیرا مالک کیڑا ویندا پیا اونوں کئی بیڑیا کھا گیا، تیری گل تے یقین کرے گا؟ تے بکریاں در چرواہا مسکرا پیا اور کہندا عبداللہ کہندا جاندا نہیں عبداللہ بن عمر نو، کہندا اللہ دے بندے این اللہ، اگر میرا مالک نہیں ویندا تے اللہ کتھے گیا ہے؟ این اللہ، اللہ کتھے؟
سیدنا حضرت عبداللہ بن عمر نو اس بکریاں دے چھیڑو دا اس چرواہے دا یہ جملہ اتنا پیارا لگا. فرمایا جتھے پڑاؤ کیتا سی شاید مقام ربضہ ہے اتھوں چل دیاں مدینے تک عبداللہ بن عمر ایک ہی گل کردے رہے این اللہ اللہ کتھے این اللہ اللہ کتھے. قال الرائی بکریاں دے چرواہے نے کیا ہے این اللہ اللہ کتھے. مدینے تک کوئی گل کر دیا ہے سارے رستے دے. فرمایا کدا غلام ہے غلام او دے مالک نو میرے کیا تیرا غلام بڑا نیک ہے میں خریدنا چاہتا وا. سیدنا عبداللہ بن عمر نے خریدیا اور خرید کے اپنے کول لے کے آئے. فرماندے نے ہن تو میرا غلام ہے اج تو بعد. اور گل سن جڑا تو جملہ کیا ہے نا این اللہ جے میرا دنیا دا مالک نہیں دیکھ رہا تے اللہ تے ہے نا اللہ تے دیکھ رہا ہے. حضرت عبداللہ بن عمر فرماتے نے تیرا جملہ مینوں اتنا پسند ہے جا میں تینوں اللہ دی رضا دی خاطر آزاد کر چھڈیا. محترم بھائیو اس چھیڑی نو پتا اللہ ویس رہا ہے لیکن آج کل دے دفاتر دے مجسٹریٹ کو نہیں پتا اللہ دیکھ رہا ہے. آج کل دے رشوت لین والے مسلمان اس چیز دا نہیں علم کہ اللہ دیکھ رہا ہے. آج کل دے جناب علی مافیا اے نہیں جانتے کہ اللہ دی ذات دیکھ رہی ہے. چوری کرنے والے چور کو علم نہیں کہ علم اللہ اللہ دیکھ رہا ہے. محترم بھائیو تقوی اختیار کرو. تسی جتھے بھی ہو آسمان دا رب تانوں دیکھ رہا ہے. تواڈے تے بڑے سخت کیمرے لگے اور وہ کیمرے ایک ایک چیز ریکارڈ کر رہے ہیں. آن دی ریکارڈ موجود ہے. تواڈی زندگی دا پورا نظم اللہ دے ہاں محفوظ ہے. جدے کیمرے انہیں اللہ نے انہیں بڑے نے انہیں عظیم کیمرے نے وہ ہر چیز تواڈی نوٹ کر رہا ہے تے سانو چاہیے پھر گناہاں تو بچنا. فرمایا جڑا بندہ تقوی اختیار کرے گا تقوی دے دو فائدے تین سن لو. فرمایا وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا کہ جڑا بندہ تقوی اختیار کرے گا اللہ پھر اس بندے دے نکلن دے رستے آسان فرما دے گا. حضرت یوسف نے تقوی اختیار کیتا. مصر دے عظیم تالے بڑے بڑے پارے تالے خدا دی قسمیں سیدنا حضرت یوسف نے تقوی اختیار کر کے واپسی دا قدم چکیا. اللہ نے سارے تالے توڑ دیتے. وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا جڑا بندہ اللہ تو ڈر کے پیچھانوں دوڑدا ہے اللہ دے رستے نکلن دے آسان کر دیندا ہے. موبائل ویندیاں غلط چیز آ جائے ایگزیکٹ دا بٹن ہے پیچھا دوڑ جاؤ نکل جاؤ اللہ تواڈے رستے آسان کر دے گا. وَمَن يَتَّقِ اللَّهَ وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ فرمایا جڑا اللہ تو ڈر جائے نا پھر اللہ تعالیٰ انہوں اتھوں رزق دے گا جتھوں کدی انہیں سوچیا بھی نہیں کدی گمان بھی نہیں کیتا. اسی نہیں ڈرتے اپنی فیلاں چک کے لوگاں دے پیچھے سانو کدے نوکری تے لگا لو سانو کدے رکھ لو کوئی کام کرا لو بے روزگار گھر دے حالات غیر سنجیدہ نے کوئی کام واسطے مارے مارے پھر رہے ہیں. تقوی اختیار کرو اللہ تہاڈا راضی کے انہیں تہاڈے رزق دا ذمہ اٹھایا ہے. وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مِنْ أَمْرِهِ يُسْرًا تیسرا فائدہ ہے کہ جڑا تقوی اختیار کرے گا اللہ دے معاملے آسان کر دے گا دنیا دے بھی اور آخرت دے بھی. اور سورہ مریم دی روایت فرمایا کل قیامت نو اللہ تعالیٰ فرما دے نے میں سارے دے نال گل بات کراں گا تو آڈے نال میرے نال ہر بندے دے نال اللہ گل کرے گا. یہ آج سن لو لیس بینہ و بین اللہ ترجمان اللہ اور بندے درمیان کوئی وکیل نہیں ہوئے گا کوئی ترجمان نہیں ہوئے گا جڑا تیری میری وکالت کرے. صرف انسان اور بندہ اللہ اور انسان آمنے سامنے گفتگو کرے. اور فرمایا پھر ایک وفد آئے گا نحشرهم متقین للرحمن وفدا
فرمایا جڑے متقین نے جڑے پرہیزگار نے اللہ کو ڈرن والے وہ بڑے پروٹوکول دے نال اللہ دے سامنے ہون گے بڑے فرشتیاں دے پروٹوکول دے نال رب دے سامنے فرمایا وفد اور عربی زبان دے اندر وفد اوڈے تے بولیا جاندا ہے جنوں شاہی پروٹوکول ملے جنوں کسے بادشاہ نے بھیجا ہے عربی دا وفد لفظ اوڈے تے صادر ہوندا جڑا قرآن نے ذکر کیتا ہے فرمایا کہ متقی لوگ جڑے نے وہ کل قیامت نو وفد دی صورت دے اندر اللہ دے نال ملاقات کرن گے اللہ کو دعا ہے کہ اللہ تعالیٰ سانو صحیح معنی دے اندر تقوی اختیار کرن دی توفیق نصیب فرمائے یہ سورہ الحجرات دی پہلی آیت دا دوسرا حکم ہے انشاءاللہ شاید 5-6 مہینے موضوع سورہ حجرات دے تفسیر دے حوالے دے نال چلے اللہ کو دعا ہے اللہ تعالیٰ سانو عمل دی توفیق نصیب فرمائے آخر دعوانا ان الحمدللہ